وہ کتنے خوش نصیب نے جنہوں نے محبوب کبریا نے اپنے ہاتھوں تے اٹھایا، وقت ولادت خود گڑتی دیتی، خود نام رکھیا۔ فرمایا کہ تساں کی نام رکھیا ہے؟ عرض کیتی ہی تے اے نام رکھیا کوئی اپنے ابا و اجداد چوں؟ سرکار نے فرمایا کہ نہیں علی، کیونکہ تنوں میرے نال وہی نسبت حاصل ہے جڑی موسیٰ نال ہارون نو سی، تے ہارون دے بھی دوسرے بیٹے دا نام شبیر سی، اس دا نام ہی شبیر رکھیا جائے گا۔ آکھیا کہ یہ تے نامانوس نہ آئے۔ نبی پاک نے فرمایا کہ اس نو عربی چ حسین کہا جائے گا۔ تو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم محبت کیسی فرما دے سن، لمبی گفتگو نہیں کرنی چاہتا، محبت دا انداز ہے۔ علامہ سائم چشتی اپنی کتاب دے تحریر فرماندے نے البتول کہ ایک دن امام حسن اور امام حسین دی نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی موجودگی چ کشتی ہو رہی سی۔ پہلوان بھی شوق نہ سنے گا کہ یہ مطلب ہے نبی پاک اپنے نواسیوں نے بھی کشتی کروا دے رہے، کشتی ہو رہی سی تے محبوب کبریا اپنے نواسے امام حسن دا حوصلہ بدا رہے سن، شاباش حسن، اے دامار، اے دامار۔ بی بی فاطمہ تو زہرا سلام اللہ علیہ اتوں دی گزریاں تو ماجرہ ویکھ کے تے حیران ہوئیاں، تو عرض کی تھی کہ ابا جی حسین چھوٹا ہے تے حسین دی حمایت کرن دے بجائے تسی بڑے حسن دی حمایت کر رہے ہو۔ محبوب کبریا نے فرمایا کہ بیٹی چپ کر جا، حسین نو جبریل دا پیا دسدا ہے، حسین نو جبریل دا دس رہا ہے، اس واسطے میں حسن نو دس رہا۔ جس گھرانے دی اے فضیلت ہے جنہاں نو محبوب کبریا نے فرمایا ہے کہ اے جنت دے جواناں دے سردار نے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ایک دن کندھے تے اٹھایا امام علی مقام نو، آ رہے نے مسجد نبوی دی طرف۔ ایک صحابی رسول نے سوال کیتا، یا رسول اللہ کتنا اے خوش قسمت بچا ہے جس نو اے سواری میسر آئی ہے، نبیاں دے امام آخری نبی جنوں اے کندھا میسر آیا ہے، کتنا خوش نصیب ہے بچہ ہے، انہوں کتنی اعلیٰ سواری ملی ہے۔ محبوب کبریا نے فرمایا اے بھی تے ویخ میں کڈا خوش نصیب ہوں، منو سوار اللہ نے کیسا تھا فرمایا۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ جدوں خلیفہ وقت سن، ایران دے بادشاہ دی شہزادی قیدی بن کے تے اس انداز نال مدینے لے آندی گئی فتح ایران دے موقع تے کہ او دے کپڑیاں تے بھی ہیرے جواہرات، جتی تے بھی ہیرے جواہرات لگے نے۔ اسے انداز نال حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے سامنے پیش کیتا گیا تے نال دسیا گیا کہ امیر المومنین اے شاہ ایران دی بیٹی ہے، یہ کسے شہزادے نو دیو، مقصد سی کہ اپنے بیٹے نو دیو۔ انہوں نے کہا اگر یہ شاہ ایران دی بیٹی ہے تو میں پھر شاہ اسلام دے بیٹے نو یہ عطا کراں گا۔ حضرت عمر فاروق نے امام حسین علیہ السلام نو بلایا اور فرمایا کہ یہ شاہ ایران دی بیٹی ہے، یہ میں تانوں اس واسطے دے رہا کہ تہاڈا سٹینڈرڈ بنتا جاؤ، اس نال نکاح فرما لو۔ انہاں خوش نصیباں دا تذکرہ بھی ساڑی سارے دی خوش نصیبی ہے۔ وہ جنت دے وارث نے، جنت دے سردار نے۔ نبی پاک نے فرمایا کہ حسن اور حسین جنت دے جواناں دے سردار نے۔